علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى، أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى وَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، إِلَى آخِرِهِ فِي مَقَامٍ آخَرٍ۔ یا ایہا النبی انا، یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ، وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ کسے اور نو اور دی چاہو سی، کسے اور نو اور دی چاہو سی، سانو چاہ اس بدر منیر دیے۔ کسے اور نو اور دی چاہو سی، سانو چاہ اس بدر منیر دیے۔ جیدی عمر دی قسم رب کھاوے، انہیں ماشاءاللہ رانا صاحب بیان کر رہے سلام روکا۔ جیدی عمر دی قسم رب کھاوے، جیدی انگلی چننو چیر دیے۔ جیدی عمر دی قسم رب کھاوے، جیدی انگلی چننو چیر دیے۔ وجہ سا تعجب کس گل دا، وجہ سا تعجب کس گل دا، پتھروں وچوں پانی نت چلدا۔ اوے پنجا انگلاں چوں چلیاں پانچ نہراں، پنجا انگلاں چوں چلیاں پانچ نہراں، اے انگلاں میرے پیر دیاں۔ ذرا ہاتھ چا کر کے کہو نا، اے انگلاں میرے پیر دیاں۔ ایک لیلہ سوا سردانے سی، 1200-1300 فوجیاں کھانے سی۔ تھکیا ہانڈی کنالی دے وچ سونے، تھکیا ہانڈی کنالی دے وچ سونے، بھکھا نکلیاں سارے لشکیر دیاں۔ اہل حدیثاں کو سن سکنا، گلوں سننیاں مدنی پیر دیاں، گلوں سننیاں مدنی پیر دیاں۔ اور حضرت خطیب ایشیا دی زبانی میں کہنا کہ ماشاءاللہ ایمان تازہ ہو جائے، باہر لگ جائے۔ حضرت قاری صاحب نے ماشاءاللہ جھڑی لا دینی اور کہنا کہ چن میرے حضور مننا پے گا ضرور، کوئی
شان دا چن میرے حضور مننا پیدا ضرور کوئی نہیں ہو دی شان دا چن میرے حضور مننا پیدا ضرور کوئی نہیں ہو دی شان دا کوئی نہیں ہو دی شان دا چن میرے حضور مننا پیدا ضرور کوئی نہیں ہو دی شان دا میری اکھیاں دا نور میرے دل دا سرور میری اکھیاں دا نور نورو نور میری اکھیاں دا نور میرے دل دا سرور کوئی نہیں ہو دی شان دا اس دی جتی تو باغ میں وارا اجے نہیں حق ادائی ساری جماعت خیش قبیلہ نال بہنا بھائی نال باپ تے مائی اجے لتا نہیں چاہ ہوئے مرا کی والدے باسیوں اجے لتا نہیں چاہ میرے سونے بیرا کوئی نہیں ہو دی شان دا چند میرے حضور مننا پیدا ضرور کوئی نہیں ہو دی شان دا نات نبی دی پڑھدا جے کر میں مر جاواں قسم خدا دی سو باری رب دا شکر مناواں بنکاری دی گل ہوئے رب دا فضل کوئی نہیں ہو دی شان دا چن میرے حضور چن میں اللہ رزق اچ برکت پاوائی چن میرے حضور مننا پیدا ضرور کوئی نہیں ہو دی شان دا میری اکھیاں دا نور میرے دل دا سرور کوئی نہیں ہو دی شان دا کوئی نہیں ہو دی شان دا کوئی نہیں ہو دی شان دا چن میرے حضور مننا پیدا ضرور کوئی نہیں ہو دی شان دا اللہم صلی علی محمد والا اللہم صلی علی محمد والا وعلا آل محمد وبارک وسلم ثم صلی علیہ اللہ اکبر ماشاءاللہ میں تہاڈے تے راضی ہاں بھائی ہن تسی میرے تے بھی راضی رہے اللہ خیر کرے اللہ اکبر ماشاءاللہ خورشید عالم صاحب بیٹھے اللہ آجو ماشاء اگے آؤ نا جی تسی ایتھے پھبدے نہیں ماشاءاللہ تسی تے ساڈے جند جان بھی ہو سیرا بھی ہو سارا کچھ ہو تسی پیچھے رہو گے یقیناً قاری محمد زبیر قاسمی تہاڈی جماعت دا ایک خادم ہے نوکر ہے اللہ دی رحمت نال سارے میرے ویر پیارے مینوں اپنی جان تو زیادہ عزیز نے اللہ دی رحمت نال تے سارے دی محبت نال اللہ قبول و منظور فرمائے ایویں چند ہی منٹاں واسطے اللہ دی رحمت نال میں حاضر ہاں او دے بعد انشاءاللہ دعا کرنے آ مختصر حمد و ثنا دے بعد درود و سلام آقائے دو جہاں رحمت کونین پیغمبر رحمت کل ہادی سبل خاتم الرسل سید اعظم مرشد اعظم محدث اعظم فقیہ اعظم مفتی اعظم سالار اعظم طبیب اعظم حکیم اعظم رہبر اعظم امام اعظم اعلی حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے جناب صدر گرامی قدر زیوکار علماء کرام بزرگ دوستوں عزیزوں جتے تک میری آواز پہنچ رہی خیر سامعات معززات موقرات مکرمات با پردہ اسلامی ماؤ بہنوں دعا ہے اللہ اس محبت نو پیار نو تواڈے تشریف فرما ہونے نو جگمگ نو جلمل نو چہریاں دے نکھار نو کلیجے دی ٹھنڈ تے ٹھار نو آسمانوں تو اتر دی ہوئی رحمت تے مٹی فوار نو اللہ اپنی
اپنی بارگاہ جزیلہ، اپنی بارگاہ رفیع اندر مقبول و منظور فرمائے. ذرا اچھی آمین کہو. یقیناً ماشاءاللہ خطبہ جمعۃ المبارک تو تہاڈی کانفرنس دا آغاز ہے اور شیخ عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی نے تاریخ ساز خطبہ جمعۃ المبارک نال ماشاءاللہ آغاز کیتا ہے. آغاز چنگا ہویا ہے تے ہن انتہا بھی چنگی کرے. اللہ خیر کرے. ایویں نہ ادھر ادھر پھرے ترو تے یہ کرو ورنہ وایا ہی نہیں ہے. ذرا اکھاں چکھاں پاک کر کے ماشاءاللہ میں بیمار ضرور ہوں مگر ایمانی قوت میری ضرور مضبوط ہے. میں فرق نہیں آنتے گا اللہ کی رحمت نال قرآن پڑھنے پڑھانے دے اندر ایک کوئی کائنات اندر ایک کوئی ذوق ہے. قرآن پڑھیے، قرآن پڑھائیے، قرآن سنیے، قرآن سنائیے. انشاءاللہ تے تہاڈے کول بھی ایسے کر کے حاضری ہے. معزز علماء کرام ماشاءاللہ تشریف فرما اور ماشاءاللہ شیخ راسخ صاحب تو بعد تسی بڑے بڑے ماشاءاللہ خطبات خطاب سنیا ہے. میرے تو قبل ماشاءاللہ جماعت جید علماء کرام شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی ماشاءاللہ، پھر انہوں دے بعد اللہ دی رحمت نال قاری محمد ہارون یاسر صاحب بھگوی حافظہ اللہ تعالی، پھر ماشاءاللہ رانا برادران اور پھر باقی جڑے علماء کرام میں نہیں سن سکیا یا مینوں یاد نہیں ہے. اور آخر دے تے اللہ دی رحمت نال مجھ فقیر دی حاضری دعا کر دیو کہ اللہ اپنی رحمت نال شرف قبولیت عطا فرمائے. تہاڈا بیٹھنا یقیناً انی دیر کوئی کسے واسطے نہیں بیٹھدا. یہ تے اللہ نال یاری ہے، رب دی محبت ہے، اپنے محبوب نال محبت تے پیار ہے کہ کتنی دیر ہو گئی. اللہ اکبر. بیٹھیا بیٹھیا اکتا بھی بندہ جاندا ہے، سون بھی لگ جاندا ہے مگر مینوں یقین ہے کہ قرآن تہاڈی روح دی غذا ہے. انشاءاللہ دو آیاتاں پڑھنیاں نے تے انج لگنا ہے کہ جلسہ جویں ہنے شروع ہویا ہے اللہ دی رحمت نال. اے کوئی گل نہیں کہنا پیا تے پھر کی مزہ آیا کہ بولو بھائی بولو. تے جے آپ ہی بندہ بولے تے پھر محبت نال پتہ لگدا ہے کہ بندے جاگدے نے اللہ دی رحمت نال. تے میں تہاڈے سامنے ایویں انشاءاللہ ویسے گھڑی تے 1:30 بج گیا ہے تے تہاڈے ہن کی خیال ہے؟ اللہ اکبر. کنے بج گئے جی؟ ماشاءاللہ 12 بج گئے، 12:30 تے تہاڈے نہیں 12 بجنے چاہیے. تسی ترو تازہ رہو. ذرا ایک باری نعرہ مارو ماشاءاللہ. اللہ اکبر. عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، قاری زبیر احمد قاسمی صاحب، مرکزی جمعیت اعلی حدیث مراکی وال. ماشاءاللہ میں تے کہا تھی کہ کوئی نوجوان پھر بھی ساڈی سہیلی کام آئی ہے پرانی. اللہ خیر کرے. تسی تے بھائی ایویں ایویں بولدے ہو نہ بولو بھائی خیر ہوے. ماشاءاللہ ماشاءاللہ بولدے رہیں گے خورشید عالم صاحب اللہ دی رحمت نال. بہرحال میں جو اس وقت تہاڈے واسطے موضوع چنیا ہے ہنے بیٹھے بیٹھے کوئی زیادہ دیر نہیں یا شروع تو کوئی ذہن نہیں بنایا. وہ اے ذہن بنایا ہے کہ میں اپنے محبوب دی سیرت دا ایک حصہ تہاڈے سامنے عرض کراں. حصہ تے ساری ماشاءاللہ رانا صاحب نے کسر نہیں چھڈی اور باقی علماء کرام ماشاءاللہ بیان کردے رہے مگر میں اپنے ماشاءاللہ مہمان چودھری شان خان صاحب اور دیگر ماشاءاللہ چودھری جابر بصرہ صاحب اور ماشاءاللہ ملک محمد سلیمان صاحب اور دیگر رفقا ماشاءاللہ حافظ ناظم صاحب اور جتنے نے محبت پیار نال انہاں کہ جی جو قاری صاحب تسی بیان کرو سی حاضر ہاں تہاڈے واسطے. تے میں بھی انشاءاللہ تہاڈے واسطے ایک نواں جہا موضوع عرض کرنے دے ارادے نال ہاں. بات شاید کوئی تھوڑی جی کوڑی ہوئے گی مگر کوڑی بات سنیے تے چھیتی آرام آ جاندے ہے کوڑی دوائی نال. اللہ اکبر. ہومیوپیتھک نہ بنو، ذرا کوڑی تھوڑی جی کھا لو کہ جلدی شفا یاب ہو جاؤ گے. میں عرض کرنا چاہنا ویر پیاریو کہ میرے نبی پاک علیہ السلام دا قول تے فعل اکو جہا. سبحان اللہ. ایسے موضوع نال انشاءاللہ میں اظہار خیال ہنے ارادہ کیتا ہے کہ میں تہاڈے سامنے بیان کراں کہ میرے نبی دا قول
قول تے فعل اکو جہا کئی ماشاءاللہ مولا ماں میرے نالوں بھی زیادہ پڑھے ہوئے اللہ دی رحمت نال وہ تے سمجھ گئی تے کئی بندے پنجابی ماشاءاللہ کہیں گے قاری جی سمجھ نہیں آئی قول و فعل دا مطلب کیا ہے میں پھر انہاں واسطے آسان پنجابی دے اندر عرض کراں کہ میرے نبی جو آکھ دے سن اوہی میرے نبی کر دے سن ساڑھے ورگی بات نہیں ہے کہ مسیطے ساڑھا ایمان کچھ اور ہے باہر نکل جائیے تے ایمان کچھ اور ہے گھرے چلے جائیے تے ایمان کچھ اور ہے یاران دی محفل دے اندر بیٹھیے تے ایمان کچھ اور ہے سجن نال ٹر پئیے تے ایمان کچھ اور ہے نا میاں نا جس نبی دا کلمہ پڑھے ہے نا مراکی والدے عباسیہ اس نبی دیاں ماشاءاللہ تنہائیوں بھی پاک اس نبی دی خلوت بھی پاک اس نبی دی جلوت بھی پاک اس نبی دا بچپنا بھی پاک اس نبی دا لڑکپن بھی پاک اس نبی دی جوانی بھی پاک اس نبی دے وال سفید ہو گئے تے بڑھاپا بھی پاک میرے نبی دی پیدائش بھی پاک میرے نبی دا دنیا تے رہنا بھی پاک میرے نبی دا دنیا تے دعوت تبلیغ کرنا بھی پاک میرے نبی دی پوری زندگی لام روکا رانا صاحب فرما رہے سن مطلب کیا ہے اللہ فرما رہے نے لام روکا محبوبہ جمعہ سے تے پھر بھی تیری قسم ہے اللہ اکبر کہ ہون جان لگے ہو دنیا تو تے پھر بھی تو آڈی قسم ہے محبوب جی لام روکا تو آڈی قسم مطلب کیا ہے کہ میرے نبی دی زندگی دے اندر کوئی ایک کمی بھی واقعہ ہو جاندی کہ اللہ میرے نبی دی زندگی دی قسم نہ چکدا ایس کر کے چکی ہے کہ میرے نبی دا لڑکپن بھی پاک میرے نبی دی جوانی بھی پاک میرے نبی دا بڑھاپا بھی پاک بقول حضرت خطیب ایشیا حضرت قاری صاحب فرمایا کر دے سن کہ نفیس ترین ذات میرے محمد دی نفیس ترین بات میرے محمد دی سبحان اللہ کروڑوں مرتبہ سبحان اللہ اللہ اکبر آؤ ذرا قولو فعل تے اپنا اے ہوئی بات آج دی کانفرنس اندر سمجھ کر کے لے جاؤ تے عمل واسطے لے جاؤ تے کافی ہے کہ میرے نبی دا قول تے فعل اکو جیا کی ہویا بھائی قول تے فعل ذرا بولو قول تے فعل جدو تک تسی نہیں بولو گے تو آڈے میرے اتضاد آ جائے گا میرے نبی دا ایک ہو جا تو آڈا میرا بھی کوئی ہے میرے نبی دا قول تے فعل ایک ہو جا سبحان اللہ کیا مطلب کہ میرے نبی جو آنکھ دے سن او دے باری میرے نبی دا عمل بھی ہوئے سی آج کیوں نہیں ساڑے جلسیاں دے اندر ساڑے کانفرنساں دے اندر عمل والی زندگی دور دور تک نظر نہیں آنی وجہ خو ہے کہ قول و فعل اندر تضاد آ گیا ہے آؤ اپنے نبی اگر چاہتے ہو کہ رب دیا رحمت آ جان اگر چاہتے ہو گھریلو پریشانیاں مک جان اگر چاہتے ہو کہ گھر بار جتے جائیے اللہ دی رحمت سایہ فغن کر دے وے اتے کھوے تے پھر ایک کوئی بات ہے اپنا قول تے فعل ایکو جیا کر لگو اللہ دی رحمتاں برسن لگ جان کیا سبحان اللہ اکبر میرے نبی منبر تے سن تے میرے نبی دا قول فعل ایکو جیا میرے نبی مسجد اندر سن تے قول فعل ایکو جیا میرے نبی بازار اندر سن تے قول تے فعل ایکو جیا اللہ اکبر جی میں حضرت فرمارے سننا کہ پوری زندگی میرے پیغمبر علیہ السلام دی کو جئی کیوں ایکو جئی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سچا سچیاں دے نال ہو جاوے فرمایا تاجر الصدوق مع النبیین والصدیقین والشہداء والصالحین مطلب کیا ہے میرے نبی نے فرمایا جڑا بندہ سچا ہے سچیاں دے نال مل جاوے اللہ اکبر سچا تاجر قیامت والے دن نبیوں نال ہوئے گا صدیقین نال ہوئے گا شہداء نال ہوئے گا نیک بندیاں نال ہوئے گا
میرے نبی دا صرف کہن تک کی بات نہیں، کیوں جو میں عرض کرنا ہے اور انشاءاللہ پوری ذمہ داری نال، کیوں جو میں مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے انشاءاللہ علماء کرام دا نوکراں اور ذمہ دار جماعت دا ذمہ دار خطیب اللہ دی رحمت نال اپنے دلائل تے براہین دی روشنی دے اندر عرض کرانگا کہ میرے نبی دا قول تے فعل کو جا۔ اور دیکھئے میرے نبی نے فرمایا التاجر الصدوق، سچا تاجر قیامت والے دن نبیوں نال ہوئے گا، سچا تاجر قیامت والے دن صدیقین نال ہوئے گا، شہداء نال ہوئے گا۔ اللہ اکبر۔ تے میرے نبی کنے کو سچے ہوندا کوئی ساڑے ورگا؟ اللہ اکبر۔ مسجد اندر کوئی آکھدا جی سچ بولنا چاہیدا ہے، باہر نکلیا تے ایمان بدل گیا۔ اللہ اکبر۔ چوہاں دے اندر اللہ پھاک پھاک کر کے ویچی جا رہا ہے، ثابت چاول کہہ کر کے وے ٹوٹا مسک کی تھی مکسی تھی جا رہا ہے۔ اللہ اکبر۔ مرچا کھتے بورا رلا کر کے ویچتا ہے۔ اپنا پٹرول پمپ دے اوپر لکھیا ہویا ہے کہ من غشا فلیس منا، جڑا بندہ اللہ دو نمبری کرے ملاوٹ کرے وہ میری امت کہلان دا حقدار نہیں ہے۔ مگر تھلے دیکھو اللہ اکبر 2000 دا پٹرول پوایا، 5 کلومیٹر گئے تے گڈی ڈھولن لگ گئی جی کی ہویا پٹرول مک گیا ہے۔ آتا یارو تے حدیث سے بڑی لکھی ہوئی سی من غشا فلیس منا، ایتا مطلب ایک ہے حافظ جی ساڑھے کول تے پیل اندر تضاد آ گیا ہے، ساڑھا کول تے پیلی کو جا نہیں رہا۔ اللہ اکبر۔ تائیں برکتاں اٹھ گئیاں، محنتاں اٹھ گئیاں، اللہ دیا رحمتاں ساڑھے نال رس گئیاں۔ آخ میں اپنے محبوب دی سیرت طیبہ وچوں اے ہوئی حصہ بیان کرا کہ میرے نبی دا قول تے پیلی کو جا۔ ادھر ویکنا ماں جی سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہا صلوات اللہ علیہا کروڑوں کروڑ بار رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام تیری میری امی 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 سیدہ خدیجۃ الکبریٰ دا مال لے کر کے شام دیا منڈیاں دے اندر چلے گئے، نال میسرہ غلام ماں جی خدیجہ فرماندی نے میسرہ ادھے نال جا کر کے بیکی ایک بندہ کاروباری حالات اندر کے ہو جا۔ ماں جی خدیجہ جان دیا نہیں نے کہ میں کسے عام بندے نال کاروبار نہیں کیتا، اے پوری کائنات دا ضبطہ تے مکھن تے کریم میرا پیغمبر، پورے چمنستان دی کلی خوشبو میرا پیغمبر، ساری خوشبوان دی کلی ماک میرا پیغمبر، جتے جتے اللہ دی توحید تے وحدانیت اوتے اوتے میرے محمد دی رحمت تے شفقت تے محبت تے پیار تے سیرت تے شہرت۔ اے ماں جی خدیجہ نو علیہ علم نہیں مگر میرے نبی دا قول تے فعل کو جا۔ ادھر ویکھنا ذرا شام دی منڈیاں دے اندر میرے نبی ماں خدیجۃ الکبریٰ دا مال لے جا رہے خیر، اور اللہ اکبر اے جو ہویا کہ رات بارش پئی تے کچھ کھجوراں گلیاں ہو گئیاں، کچھ کھجوراں سکیاں رہ گئیاں، تے صبح ہوئی نا تے میرے پیغمبر علیہ السلام نے دو الگ الگ ڈھیر لا دیتے، میری طرف دیکھنا، دو الگ الگ ڈھیر لا دیتے، ایک پاسے گلیاں کھجوراں رکھ دیتیاں، ایک پاسے سکیاں کھجوراں رکھ دیتیاں، تے جیڑا بندہ آگے آ کر کے مل پوچھدا ہے تے میرے نبی فرماندے نے میاں رات بیچ گئیاں سنی نہ دے بھاؤ ہے، اے سکیاں نے نہ دے بھاؤ ہے، تے بندے حیران ہو کر کے پوچھ رہے نے کہ کیا تو پہلی باری کاروبار کرنا آیا ہے؟ سارا قبیلے والے اپنی کھجورائیں میں گلیاں سکیاں رلا کر کے بیچی جا رہے ہیں، مگر جان دے نہیں نے میرے پیغمبر علیہ السلام دی عزت ناموس نو، میرے نبی دی سیرت و کردار نو کیوں جو میرے نبی دا قول تے فعل اکو جا
کول تے فیل اکو جہا خبیر پیارے ہو تے برکتاں کیویں ہویاں سارے تاجر اپنا اپنا مال لے جا کر کے وہیں بیٹھے رکھے تے میرے نبی نو اللہ نے دگنا نفع پا کر کے میرے محمد دی جھولی پا دیتا اللہ اکبر کہ ادھر طرف میری طرف دیکھنا ہن میرے نبی مال بیچ کر کے ادھر دیکھنا ذرا میرے نبی مال بیچ کر کے اللہ اکبر واپس چلن لگے تے میں سراغ دے میں ویکھ دے رہیا میری آنکھاں کدی چمک دیاں نے کدی ویکھ دیاں نے کدی محمد دا چہرہ ویکھ دیاں نے کدی سونا سونا چہرہ ویکھ دیاں نے اللہ اکبر باقی قافلہ سارا دھوپے دھوپے چلے جا رہا ہے مگر جتو میرے نبی گزر دینے بدل برابر میرے محمد تے چھان کر دے جانے نے سبحان اللہ کروڑوں مرتبہ صلی اللہ علیہ وسلم اللہ تے میں سراغ دے میں ویکھ دے رہا کدی اپنے نبی دے چہرے والے ویکھا کدی اپنے نبی دیاں زلفاں والے ویکھا کدی اپنے نبی دے رخسار والے ویکھا تے قاری محمد زبیر دا بھی وجدان بولدا ہے اے اپنی محبت کا اظہار کرنا چاہتا ہے آقا میرے آقا دی صفتا پیا کرتا زمانہ میرے آقا دیا صفتا میرے آقا دیا صفتا پیا کردا زمانہ سب سونے چو سونا میں سرا کی دانے میرے محمد حسنو سب سونے چو سونا سب سونے چو سونا حسنین دا نانا سب سونے چو سونا سب سونے چو سونا سب سونے چو سونا حسنین دا نانا سب سونے چو سونا کیوں آنکھوں میں چن ورگا جگ جان دا سارا کیوں آنکھوں میں چن ورگا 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 جگ جان دا سارا کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی دھار کہے کوئی بدر دا چمکار کہے کوئی سورج دا لشکار کہے میں چند کہاں انصاف نہیں چند دا تے چہرہ صاف نہیں چند آپ بکھا دید دا پچلا کے اوندا عید دا ایتھے یوسفاں دیوان نہیں کوئی اچھی لیندا سا نہیں پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹائی میرے یار نو کیوں آنکھ میں چن ورگا کیوں آنکھ میں چن ورگا جگ جان دا سارا چن بھی میرے آقا چن بھی میرے ہاتھی چن بھی میرے مرشد چن بھی میرے سونے آقا دا کھڈونا سب سونے چو سونا سب سونے چو سونا ایک تو سنو تو انشاءاللہ لذت آئے گی ایمان تازہ ہوئے گا سب سونے چو سونا حسنین دا حسنین دا حسنین دا حسنین دا نانا رب قسم اٹھایا نے رب قسم اٹھایا نے لعمرک انہم لفی سکرتہم یعمہون رب قسم اٹھایا نے وچ قرآن دے وچ قرآن دے وچ قرآن دے
रब कसम उठाया ने विच कुरान दे आया ने चेहरा मेरे आका दा चेहरा मेरे हादी दा चेहरा मेरे मुर्शद दा चेहरा मेरे सोने दा जन हुस्न खजाना सब सोने चो सोना हसनैन दा नाना मेरे आका दियां सिफतां पिया करदा ज़माना सब सोने चो सोना मेरे पैगंबर लिए सलाम गुजर रखे जितो जितो मेरे नबी गुजरते ने बदल बराबर मेरे मोहम्मद ते छां कर दे जाते खैर ते मराकी वाल दे अब्बासिया मां जी सैयदा खदीजतुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा अल्लाह अकबर देख रही हैं कि कदी काफिला वापस आने वाला है दोपहर दा वक्त है ते मां जी सैयदा खदीजतुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा वेखदी ने कि मैसरा मेरे मोहम्मद दे नाल बाकी काफिला पे चलिया जा रहा है ते जिथे जितो मेरे नबी गुजरते ने बदल बराबर मेरे मोहम्मद ते छां करते जाते हैं मां जी फरमांदी ने मैं कई बारी अखां मलिया ते कई बारी अपना बहम समझिया मगर मैं फिर वेख्या जितो जितो मेरे नबी गुजरते ने मराठी वालिया मेरे मोहम्मद ते बदल बराबर छां करते जाते खैर ते मां जी कहंदियां ने खदीजा एवें कमली हो रही है कि आम बंदा नहीं लगता ये पूरी कायनात दा ज़ब्दा ते मक्कन ते करीब मेरा मोहम्मद अल्लाह अकबर ते आ करके पूछया मैसरा कोलो मैं बात शॉर्टकट करा मैसरा कोलो पूछया वे मैसरा ये बंदा कारोबारी हालात अंदर के खोजा तेरे नाल ते 2 घंटे बंदा रह लवे अल्लाह अकबर ते जुबानों गंदा बोलना है जिदो बोले जबान गंदी ते करी इस्तेमाल करना है इधर वे मैसरा रातों भी रहा होएगा मेरे मोहम्मद नाल दिन भी रहा होएगा मेरे नबी नाल ते अर्ज करने लगा मां जी खदीजतुल कुबरा नो आदे बीबी ए जेड़ा बंदा जिदे नाल तू कारोबार शुरू कीता है ना ए बंदा इस तरह दा कि किसे दा सोने दा दाना खांदा नहीं अपना रेत दा दाना किसे नु खान देंदा नहीं अल्लाह अकबर ते बंदा ही बड़ा चंगा ते ना खदीजतुल कुबरा ने ए होई सिफत देख करके मेरे मोहम्मद नु निकाह दा पैगाम कर लेता है अल्लाह अकबर मतलब क्या खुशखबरियां मिलदियां ने अजमतां मिलदियां ने मगर मेरे नबी दी सीरत ते अमल करने नाल फिर कारी मोहम्मद जुबैर क्यों ना कहे कि मेरे नबी दा कौल ते फेल इको जा तकबीर नारे तकबीर खतीबे एशिया हजरत मौलाना कारी ज़ुबैर अहमद साहब खतीबे एशिया कारी अब्दुल हफीज फैसलाबादी नारे तकबीर अल्लाह अकबर मेरे नबी दा कोल ते फिर सजनों बोलो इको जा सुभान अल्लाह याद रखियो मेरी बात नो मैं इससे बात नो इंशाअल्लाह आगे बढ़ाना दूसरी हदीस पाक सुन लो मेरे नबी ने फरमाया अना वकाफिलुल यतीम आहा सुभान अल्लाह ईमान ताज़ा होएगा मेरे नबी ने फरमाया अना वकाफिलुल यतीम कहातैन यौमल क़ियामा नहीं सुनना अना वकाफिलुल यतीम हाय सुभान अल्लाह अना वकाफिलुल यतीम कातैन यौमल क़ियामा मेरे नबी ने कसरो तस्रीम नाल धुली हुई जुबान नाल फरमाया ए किसे आम बंदे दा कोई बात होवे ते बंदा रिजेक्ट कर देवे मगर ए बात उस पैगंबर दी जेदे बारे कारी मोहम्मद जुबैर इब्तदाओं लेकर के आखिर तक एक कोई बात कहेगा कौल ते फेल
فعل اکو جیا میرے نبی دا قول تے فعل اکو جیا ایمان والے قول چنگا کر لے فعل چنگا کر لے کئی بندے زبان دے تے بڑے چنگے اندر بڑھ کے ویکھو تے سارا گند بھریا ہویا انہاں دے اندر کئی بندے زبان دے تے بڑے چنگے مگر اندروں بڑے گندے آؤ میرے نبی دے امتیو اندر بھی چنگا کر لو باہر بھی چنگا کر لو تو کاروبار کرے تے لوگ کہن بڑا بندہ 2 نمبر سی فراڈیا سی انج کرے چینج ہوئے کہ بندے دیر تک یاد رکھن کہ بندے دا پتر سی جے دے نال مل کر کے کاروبار شروع کیتا کہ اللہ نے برکتاں ہی برکتاں پا دیتیاں شان خواہ جی میں 2 بندے انج دے بھی ویکھے نے ایک بندے کول پیسے سن دوجے کول تجربہ سی تو انہوں نے کاروبار شروع کر لیا مہینے 2 نہیں گزرے تے صوفی دے منہ تے 12 بجے ہوئے آتے نے کی ہویا صوفی کیویں صوفی آتا یار پیسے او دے ولے ٹر گئے نے تے تجربہ میرے ولے آ گیا ہے تے دین دا نام نہیں لیندا بڑیا کسے دا پیسہ کھا کر کے نہ مری اے وہی پیسہ قیامت والے دن تیرے واسطے ناگ بن جائے گا تے کہے گا انا کنزو کا نہ ڈر میرے کلو مارتا ہے ڈنگ تے بندہ زمین اندر دسیا جاندا ہے اے اگے اگے دوڑے گا اے ہوئی 2 نمبر پیسے دے پیچھے پیچھے دوڑے گا تے آکھے گا دنیا تے بڑے گن گن کے رکھنا سے دنیا تے بڑیاں تہاں لا لا کر کے رکھنا سے روز چیک کرنا سے میرے اکاؤنٹ وچ کتنے پیسے نے اللہ اکبر تے ہن کیوں دوڑنا ہے انا کنزو کا انا مالو کا میں تیرا مال ہاں میں تیرا لکیا ہویا خزانہ ہاں اللہ اکبر اس کر کے میں عرض کراں گا ویر پیارے ہو میرے پیغمبر علیہ السلام دی سیرت میرے نبی فرماندے نے انا وقافل الیتیم بس میں چند منٹاں دے اندر میں زیادہ دیر نہیں لواں گا باقی انشاءاللہ اگلے سال اللہ دی رحمت نال میرے پیغمبر فرماندے نے قیامت والا دن ہوئے گا جڑا بندہ یتیماں نال محبت کرے غریباں نال محبت کرے یتیماں دے سر تے ہاتھ رکھے قیامت والے دن ادھر دیکھنا 2 انگلیاں سبابہ تے وسطی 2 انگلیاں اٹھا کر کے میرے نبی نے فرمایا میرے نبی فرماندے نے قیامت والا دن ہوئے گا اے بندہ میرے نال جنت اندر انج ہوئے گا جویں اے 2 انگلیاں نے اللہ کیڑا بندہ حضور فرمایا جڑا غریباں نال یتیماں نال بے وگان دے سراں تے ہاتھ رکھے اللہ اکبر صرف کہنے کی بات نہیں ہے میرے نبی کی ذرا کردار بھی دیکھنا میرے نبی نے کہا ہے تو عمل کر کے دکھایا ہے قول تو فعل ایک جیسا میرے پیغمبر کا یہ وہ وجہ تھی کہ وہ دیکھو بلال حبشے سے چلتا ہوا آ رہا ہے وہ دیکھو اللہ صاحب روم سے چلتا ہوا آ رہا ہے وہ دیکھو مصر سے چلتے ہوئے آ رہے ہیں وہ دیکھو صحابہ لبنان سے چلتے ہوئے آ رہے ہیں اللہ اکبر کیوں وائنیا کہ میرے نبی دا قول تے فعل اکو جا قول تے فعل اکو جا سبحان اللہ اللہ اکبر میری طرف دیکھنا میرے پیغمبر فرما رہے نے غریباں یتیماں تے بے وگان دے سراں تے خرچ کرو اللہ میرے نبی ہمیشہ یتیماں نال محبت کر دے ہمیشہ یتیماں نال پیار کر دے میرے نبی مسجد دے اندر بیٹھے ہوئے تے باہروں آن والا بندہ ایک آ کر کے عرض کردا ہے اللہ دے پاک پیغمبر اے جڑا بندہ اٹھ کر کے گیا ہے نا اس دے گھر تے میرا گھر برابر برابر اے دے گھر اندر ایک کھجور دا تنا ہے او دیاں کھجوراں ساڈے گھرے ڈگیاں کھو کر کے ساڈے گھرے کھجوراں ڈگدیاں نے تے اللہ دے پاک پیغمبر میرے چھوٹے چھوٹے یتیم بھتیجے نے اللہ دے پیغمبر اے منہ اندر پاندے خین تے مارن لگ جاندا ہے انہاں نوں ماردا ہے اللہ دے نبی انہوں کہو انہوں نہ کریا کر مینوں بڑی تکلیف ہوندی ہے ایک تے میں دعا کراں گا یار دعا کر کے آمین کہو کہ اللہ کسے نوں 55
بچپن دے اندر یتیم نہ کرے اللہ اکبر باپ ہووے تے بندہ اللہ باپ تے سر تے سرداریاں کر دئی اور میرا کی والدے عباسیہ باپ تو سر تے ہووے تے بندے نو کسے شے دی کمی نہیں آن دیندا اے وقت بھی ہووے تے اوور ٹائم لا لیندا ہے 8 گھنٹے ڈیوٹی آدھا میں 16 گھنٹے کر رہاں گا کیوں کر لویں گا آدھا جنہاں نو میں پیچھے چھڑ کر کے آیا مانا او عزت کی روٹی کھا لین گے او عزت نال چار دیواری تحفظ ہو جائے گا اللہ کئی وری باپ لوگاں دی جھڑکا میں نے تے گالاں بھی برداشت کر لیندا ہے اس کر کے کہ میں اپنے بچوں نو چھت مہیا کیتی ہے تے میں انہاں واسطے کچھ نہ کچھ لے جاواں تے قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ اکثر کہا کر دے سن کہ اتنی گوڑی چھاں تے بخڑ دے درخت دی بھی نہیں ہوندی جتنی گوڑی چھاں ابے دے ہاتھ دی ہویا کر دیئے اللہ اکبر انیاں گوڑیاں جاگتے چھاواں مل دیا نہیں ٹر جاون ایک بار تے ماما لب دیا نہیں عزت کریا کر والدین دی خدمت کریا کر محبت کریا کر پیار کریا کر اللہ اکبر تے میرے نبی فرما دے ہیں کی ہویا کہنے لگا اللہ دے پاک پیغمبر انہوں کہو انج نہ کریا کر منو بڑی تکلیف ہوندی ہے کہ رحمت کائنات نے سنیا تے میرے نبی دیاں اکھاں دے اندر بھی چھم چھم آنسو آ گئے تے میرے نبی نو اپنا زمانہ یاد آیا ہوئے گا جدو میرے نبی اجے دنیا تے نہیں ہے سر ابا عبداللہ پوت ہو کر کے اللہ کو چلے گئے ہلے 5.5 سالوں دی عمر ہے ماں آمینہ بھی پوت ہو گیا اللہ اکبر اجے اگے بات نہیں ہوئی سردار عبدالمطلب بھی پوت ہو گئے کہ اللہ نے فرمایا جو میں آیات کریمہ خطبے دے اندر پڑھیا فرمایا علم یجد کا یتیم پاوا علم یجد کا علم یجد کا علم یجد کا یتیم پاوا ذرا کہو ٹائم نہ بکھائیو اگلے سال دی بھی کروا لو اللہ دی رحمت نال فرمایا علم یجد کا علم یجد کا علم یجد کا یتیم پاوا ذرا قرآن پڑھ کر ہاتھ چاہ کر کے کہو سبحان اللہ اللہ اکبر لوگ مصر بھی تو ساتھ دینے میں تو خانو اللہ دی رحمت نال ایشیا دے اندر رہ کر کے قرآن سناوا فرمایا بسم اللہ الرحمن الرحیم علم یجد کا علم یجد کا علم یجد کا یتیم پاوا ووجد قضا فادا ووجد قضا فغدا اللہ حضرت خطیب ایشیا دے درجات بلند فرما علم یجد کا یتیم پاوا سبحان اللہ اللہ اکبر مطلب کیا ہے علم یجد کا علم یجد کا علم یجد کا یتیم پاوا میرے پیغمبر سائے پسند نہ آئے جب پروردگار کو بے سایہ دار کر دیا ایک سایہ دار کو اللہ اکبر
تے میرے نبی دیاں اکھاں ادھر میری طرف دیکھنا ان میرے نبی دیاں کاسون بادو دیاں جڑیاں بن گئیاں او یتیمی دا دور یاد آیا ہوئے گا تے میرے نبی فرماندے نے بلا کر کے لیا انو بس 10 منٹ دی گفتگو میری باقی رہ گئی او دے بعد انشاءاللہ دعا کرنے کا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ذرا بلا کر کے لیا اے بندہ آیا تے میرے نبی فرماندے نے او میاں ایک کھجور یتیماں نو دے دے ایک کھجور یتیماں نو دے دے میں تیرے واسطے جنت دی کھجور دی دعا کر دینا سبحان اللہ میں تیرے واسطے بہشت بری دی کھجور دی دعا کر دینا اس جگہ ناظم جی اس جگہ میں ہوندا میں آندا اللہ دے نبی کھجوراں کیا خیر قسمت سے جو میں تیرا زمانہ پاتا آقا قسمت سے جو میں تیرا زمانہ پاتا آقا دل تو کیا چیز ہے میں جان اپنی لٹاتا آقا دل تو کیا چیز ہے میں جان اپنی لٹاتا آقا اور تو جو میرے گھر اور میری مسجد آیا ہوتا جابر جی تو جو میرے گھر اور میری مسجد آیا ہوتا کون آیا ہے میں کس کو بتاتا آقا تیرے قدموں میں جان اپنی لٹاتا آقا اور یہ آخری آرزو بھی میری پوری ہوتی تیرے قدموں میں میں مر جاتا تیرے قدموں میں ایڈی ساڑی قسمت کی تو تیرے قدموں میں یہ آخری آرزو بھی میری پوری ہوتی کئی ایکسیڈنٹ اندر مر گئے کئی گڈیاں تلے آ کر کے مر گئے مرتے میاں جانے خیرا نہ دھوپ رہنی نہ چھا بندیا نہ دھوپ رہنی نہ چھا بندیا کچھ بھی نہیں رہنا نہ دھوپ رہنی نہ چھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ایسے دنیا آخر مک جانا رہ جانا ہی رب جانا بندیا مارتے جانا ہی نمیاں سارے نے تے پھر کاری محمد سپہر تیوی خواہی سی آگئے تیرے قدموں میں یہ آخری آرزو بھی میری پوری ہوتی تیرے قدموں میں میں مر جاتا آقا دل تو کیا چیز ہے میں جان اپنی لٹاتا آقا دل تو کیا چیز ہے میں جان اپنی لٹاتا آقا مگر گل مقدرہ نال قسمتہ نال اللہ اکبر مگر ایک دعا مسافر بندہ جاندیا کر دے وے حضور اے دور تے سانو نہیں ملیا مگر خواب اندر تے حضور آ سکتے ہو نا حضور کدی خواب اندر آ جاؤ حضور اللہ
اے تیرے محمد دے تابعدار ویکھ کتنی دیر ہو گئی، اللہ میں مسافر ہوں، اللہ تیرے نبی نے فرمایا دعا رد نہیں ہوندی، اللہ کدی انج ہوئے کہ سوئیے اک لگے تے ادھروں مصطفیٰ دا دیدار ہو جاوے، اللہ آمین تے کہہ دیو، آمین ذرا اچھی ساری کہو، اللہ ادھروں ستے ہوئیے، اللہ اللہ ادھروں سو جاویے، ادھروں آمینہ دا لال خواب اندر آ جاوے، آمین کہو، اللہ ادھروں سوئیے تے اماں فاطمہ تو زہرا دا با کلیجے نالا کر کے لالوے، اللہ اکبر، آؤ ویر پیارو اختتام دی طرف لے جائیے بات نو، میرے پیغمبر علیہ السلام فرمانے نے بلا کر کے لے آؤ، بندہ آیا، میرے نبی فرمانے نے انجن کر کے کھجور مینو دے دے، میں تیرے واسطے بہشت بری دی کھجور دی دعا کر دینا ہاں، تے عرض کرنے لگا نا ایتھے ہی کچھ کر دے، اٹھیا تے چلے آ گیا، ادھر ذرا میری طرف دیکھنا میاں، میرے پیغمبر علیہ السلام نے انج صحابہ کثرت نال موجود، تے میرے نبی فرمانے نے کوئی تہاڈے وچوں انج دا بندہ ہوئے گا جیڑا ایک کھجور خرید کر کے انہاں یتیماں نو دے دے وے، میں او دے واسطے جنت دی کھجور دی دعا کر دینا، سبحان اللہ، میں او دے واسطے بخشتے بری دی کھجور دی دعا کر دینا ہاں، تے سارے صحابہ چپ رہے، میری طرف دیکھنا لذت آئے گی، سارے صحابہ چپ رہے، ایک قسمت والا کھڑا ہویا، اور میاں کون کھڑا ہویا، او دا نام سیدنا عثمان رضی اللہ تعالی، محبت نال کو رضی اللہ تعالی، سیدنا عثمان، کون عثمان، امیر المومنین عثمان، خلیفۃ المسلمین عثمان، عثمان وجہ بیت رضوان عثمان، عثمان میرے محمد دیا دو بیٹیاں دا یک بعد دیگرے گھر والا عثمان، کون عثمان، عثمان میرے محمد دا تابعدار عثمان، عثمان وجہ بیت رضوان عثمان، عثمان امیر المومنین عثمان، عثمان خلیفۃ المسلمین عثمان، عرض کرنے لگے اللہ دے پاک پیغمبر اے سودا کسے اور نال ہے یا میرے نال بھی ہے، تے میرے نبی ہنس کر کے فرمانے نے عثمان آج جیڑا بندہ سودا کرے اے سودا او دے نال ہی پکا رہیا، تے حضرت عثمان ادھر دیکھنا انج پلو پکڑ لیا تہ باندھا، دوڑ دے ہوئے جا رہے نے، جا کر کے دا دروازہ کھٹ کھٹایا، اے بندہ باہر نکلیا، تے میرے نبی فرمانے نے میاں انج کر ایک کھجور مینوں دے دے، اے دے مقابلے دے اندر میرے باغ دیاں 10 کھجوراں لے لے، اے کہنے لگا نا تہاڈا نام ہی عثمان ہے، حضرت عثمان فرمانے انا عثمان ابن عفان، میں عثمان عفان دا بیٹا، کہنے لگا نہیں ہو سکتا، سودا نہیں ہوئے گا، حضرت عثمان فرمانے نے بھی لے لے، کہنے لگا نا عثمان نا، حضرت عثمان ودھائی جا رہے خیر آتے نے 3 لے لے، کہنے لگا نا، حضرت عثمان بولے آکھن لگے 40 کھجوراں لے لے، منہ اندر پانی تے آیا، تے کہنے لگا چل عثمان گل پکی ہو گئی، حضرت عثمان فرمانے نے جائے بدبختہ تو تے میرے محمد دی زبان نہیں سمجھیا، میں تے جس گل تے آیا ہویا سا مکان ویچنا پیا ویچ دیاں گا، جائیداد ویچنی پہ ویچ دیاں گا، اے سارا باغ تینوں دینا پیا دے دیاں گا، آپ کسے دا غلام بننا پیا بن جاواں گا، مگر اپنے نبی دی گل ضرور ویا کر کے لے جاواں گا، اے تے گل ہی بڑی سوکھی بن گئی ہے، اے 40 کھجوراں تیریاں ہویاں، اے ٹنگی جئی کھجور میری ہوئی، اے ہاتھ چکیاں اوہو منگے ہی کچھ نہیں، تے حضرت عثمان دوڑ دے ہوئے تے دیکھنا دوڑ دے ہوئے میرے محمد دے قدمہ دے اندر آگئے، سبحان اللہ،
دوڑ دے ہوئے میرے نبی دے قدمہ دے اندر تے آ کر کے عرض کرنے لگے اللہ دے پاک پیغمبر او ڈنگی جی کھجور تو ہاٹی ہو گئی ہے سبحان اللہ او ڈنگی جی کھجور تو ہاٹی ہو گئی ہے اللہ دے نبی ذرا جنت دی کھجور دی دعا کر دیو سبحان اللہ میں عثمان عفان دی شان سناواں جنہیں دین تے خرچ کیتے ہزاراں جنہیں دین تے خرچ کیتے ہزاراں حضرت عثمان دوڑ دے ہوئے تے میرے نبی فرماندے نے بس 4-5 منٹ دی گفتگو باقی رہ گئی میرے نبی فرماندے نے عثمان کی ہویا فرمایا حضور کھجور خرید لیندی ہے تے میرے نبی فرماندے نے چلو عثمان ذرا یتیماں دے گھر چلیے اوے میرا کی والدے عباسیہ کوئی یتیم نظر آ جاوے تو دے گھرے چکر لایا کر کوئی یتیم مل جاوے تو دے سر تے دستے شفقت رکھیا کر کوئی یتیم مل جاوے او دے نال محبت کریا کر پیار کریا کر ادھر ویکھی ذرا میرے نبی انہاں یتیماں دے گھر چلے گئے کول تے فعل اکو جیا یہ نہیں فرمایا کہ بس یتیماں نال محبت تے باقی کچھ بھی نہیں ادھر ویکھنا میرے نبی یتیماں دے کول چلے گئے ایک نو کھبی ران تے بٹھایا میری طرف دیکھنا ایک نو کھبی ران تے بٹھایا دوجے نو سجی ران تے بٹھایا اینڈ کلیجے نال لا کر کے میرے نبی اپنے کلیجے نال آندے خیر اوے ویر پیاریا اتنا پیار تے ماں اپنے پتر نال بھی نہیں کر دی جنہ پیار نبی اپنے امتیاں نال کردا ہے کدی بن کر کے امتی ویکھتے سخی اللہ تے میرے نبی ان دوواں نو اپنے کلیجے نال لایا نالے چومدے نے آئے نالے چومدے نے نالے کلیجے نال آندے خیر تے نالے میرے نبی فرماندے نے او میرے پترو اج دے بعد تہاڈے منہ وچوں کوئی بھی کھجور نہیں کڈے گا اج دے بعد تہاڈے منہ وچوں کوئی کچیاں پکیاں کھجوراں نہیں کڈے گا اللہ اکبر تے میرے نبی نے ان دوواں نو چھڈیا اے ہسدے مسکراندے کھجور دے تلے کھڑے ہوئے تے میرے نبی فرماندے نے پترو والا ایک کھجور تانوں کہیں لے کر کے دیتی ہے تے کہنے لگے حضور لگدا ہے ساڈے چاچے عثمان تو بغیر اور کون ہو سکتا ہے اللہ اکبر تے میرے نبی کتنی دیر تک انہیں یتیماں نال بیٹھے رکھے اللہ دے حضور دعا ہے اللہ یتیماں مسکیناں نال محبت پیار دی اللہ توفیق دے وے مگر ایک کوئی بات ہے 10 گھنٹے بھی ہور لگ جانتے ایک کوئی بات ہے کہ کولو فیل دے اندر تضاد نہیں ہونا چاہیے جو کہہ لو بس ہو دے ہوتے پہرا دیو کروڑوں دا نقصان کوئی بھی نہیں نقصان کا ہے میرے نبی دی سنت عمل ہو جائے تو نقصان ہوتا ہے کوئی نقصان نہیں بس ایک ہوئی ہے کہ میں آخر اندر پھرے ہوئی کہاں گا کہ کی لکھاں میں قلم دوات بھی سک گئی ہے کی لکھاں میں قلم دوات بھی سک گئی ہے شانہ والی حد سرکار تے مک گئی کی لکھاں میں قلم دوات بھی سک گئی ہے شانہ والی حد سرکار تے مک گئی ہے میں ورق قرآن دے کھولے میں ورق قرآن دے کھولے او دی شان نو کیڑا تولے چودھری بسرا صاحب میں ورق قرآن دے کھولے او دی شان نو کیڑا تولے جدی بولی وچ رب بولے جدی بولی وچ رب بولے کی لکھا میں قلم دوات بھی سک گئی ہے شانہ والی حد سرکار تے مک گئی ہے اللہ اپنے محبوب دی محبت قدم قدم تے نصیب فرمائے اے ہوئی دنیا دی متاع ہے اے ہوئی ساڑا خزانہ ہے اپنے محبوب دی سیرت تے عظمت کردار اللہ مننے دی توفیق عطا فرمائے